ہوندا سی نا کوئی تے آکھن لگا، ساڈی اماں شدین ہو گئی، اوہدا ذہنی توازن نہیں ٹھیک، اوہ پاگل ہو گئی۔ تے اوہ دوسرا بندہ اوہنوں پچھدا، آہندا، جدوں اوہنوں نقص ہوندا اے، پاگل ہوندی اے، ذہن اوہدا خراب ہوندا اے، تے اودوں کی کردی اے؟ تے اوہ اگوں آہندا، جدوں ذہن اوہدا خراب ہوندا نا، نقص ہوندا، اوہنوں کسر پیندی اے، اوہ شیواں چک چک لئی آؤندی اے۔ تے اوہ اگلا بندہ پچھدا بئی شیواں چک چک کے گھر ای لیاؤندی اے نا؟ آہندا، آہو۔ تے اوہ آکھن لگا، ایہہ شدین تے نہیں نا، اوہ تے سگوں سیانی ہو گئی۔ شدائی تے اوہ ہوندا جیہڑا اپنا نقصان کردا اے، جیہڑا گھروں شیواں باہر سٹے، شدائی تے اوہ ہوندا اے نا۔ تے جیہڑا باہروں چک چک کے گھر لیائے، اوہ شدائی تے نہیں، اوہ تے سگوں سیانا ہوندا اے۔ میرے نوٹس وی کئی جی ایسے ہے نیں جیہڑے اپنے آپ نوں آہندے نیں، اسیں بڑے سادے آں، اسیں بیوقوف آں، لیکن اوہ اپنے گھر نوں بالکل بڑے سیانے ہوندے نیں۔ اک رتی برابر وی، ذرا برابر وی، یاری دوستی دے وچ وی کسر نہیں کھاندے۔ اوہ ایتھے مینوں اک پوائنٹ یاد آ گیا، جیہڑا تعلق اے نا، یاری دوستی اے، ریلیشن شپ اے، ایہدے وچ تھوڑی بہتی کسر کھانی پیندی اے۔ جے آکھیے نا بالکل ناپ تول کے اک برابر دا چلیے، انج نہیں چلیا جاندا۔ قربانیاں دینیاں پیندیاں نیں، کسراں کھانیاں پیندیاں نیں۔ اوہ جیویں اک شاعر آہندا نا بئی گھاٹے جھلنے پیندے نیں، ایڈا سوکھا کم نہیں، سنگت دی واہی وی ایڈی سوکھی نہیں۔ اونج اگے اک دو واری گل سنائی اے، شاید تساں سنی ہووے یا نہ، میں اک تہانوں گل دسدا جاواں۔ کدی کسے بندے دیاں گلاں دے اتے لگ کے، کسے دیاں گلاں دے وچ آ کے اپنا تعلق خراب نہ کرو۔ ہوندا اکثر پتہ کی اے، لوکی سانوں کسے دے خلاف گلاں سنا سنا کے نا تے بدظن کر چھڈدے نیں، فلانا انج دا اے، فلانا انج دا اے، فلانا انج دا اے۔ اسیں جدوں اوہدے خلاف اپنا ذہن اوہدے خلاف بنا لینے آں نا، بدظن ہو جانے آں، تے سانوں وی بدظن کر چھڈدے نیں تے آپی جا کے اوہناں نوں ملے ہوندے نیں۔ کسے دیاں گلاں تے لگ کے کسے نال تعلق خراب نہ کرو۔ کسے دیاں گلاں تے لگ کے کسے بندے نوں نہ چھڈو۔ ایہہ گلاں نقصان کر کے، جیویں اگے وی دسیا بئی نقصان کر کے تجربے ملے نیں۔ کسے دیاں گلاں تے لگ کے اپنا تعلق خراب نہ کرو، اپنے دوست نوں نہ چھڈو، اپنے یار نوں نہ چھڈو، اور اپنے عزیز دیاں گلاں تے لگ کے کسے دے خلاف نہ ہووو۔ میں اگے وی دسی، اگر مینوں کوئی خلاف کسے دے گل سنائے نا کہ فلانا بندہ انج دا اے، فلانا بندہ انج دا اے، جنی دیر تک میں خود نہ پرکھ لواں، خود پہچان نہ کر لاں، ججمنٹ نہ کر لاں، میں کسے دیاں گلاں تے یقین کردا نہیں۔ ہو سکدا اے جیہڑا بندہ کسے دے خلاف گل سناندا پیا، جیہڑا بندہ کسے دے خلاف سانوں بدظن کردا پیا، اوہدا اوہدے نال کوئی ذاتی مطالبہ ہووے، رنجش ہووے، اوہدا ذاتی اوہدے نال کوئی مطلب ناراضگی ہووے، اوہ اپنی ناراضگی، اپنا غصہ کڈھن واسطے اوہدے خلاف لوکاں نوں کردا ہووے۔ اکثر اس طرح ہوندا اے، جیہڑا کناں دا کچا ہوندا اے، لائی لگ ہوندا اے، اوہ تے ایہناں گلاں تے چھیتی عمل کر لیندا اے۔ لیکن میں ایہہ گل آہنا کہ نہ کرو، تعلق کسے دیاں گلاں تے لا کے اپنا تعلق خراب نہ کرو۔